طفیل شاہ سی انہیں کہ جتھے روکدا ہے پہلے اوتھے نہ جاؤ سبحان اللہ تو روکدا ہے پیا پہلے اوتھے ہی جاواں خراما خراما چلدیاں چلدیاں ہا ہا جدوں گیا نا حرم کعبہ دے اندر تے میرے آقا کریم تشریف فرما نے ارد گرد حضور دے صحابہ بیٹھے ہیں انج پیا لگدا ہے جویں 14ویں دا چاند چمکدا ہوندا ہے جویں 14ویں دا چاند چمکدا ہے پیا ارد گرد ستارے نے پیرے بہو نے قلم اٹھائیے پڑھا سبحان اللہ اچھا بولو ذرا سبحان اللہ ہو سکتے ہو جے نہ پڑھ سکدا کیونکہ گلا کچھ خراب سی مگر ہن ماشاءاللہ بھائی بڑا سونا چلا رہے ہیں سونا ذرا اچھا بولو سبحان اللہ سبحان اللہ انج نہیں ذرا سارے بولو سبحان اللہ او مسلمان پیر بہو نے قلم اٹھایا فرمایا چڑھنے چلنا فرمایا چڑھوے چلنا سوچیا اے جا رک دا ادھر نہ جا